اور ایک حدیث پاک دے اندر آندہ علماء بیٹھے نے کہ جس ویلے حافظ قرآن دا جنازہ اٹھ دے نا اللہ قبر نو خطاب کر کے فرمان دیں کہ خبردار آج تیرے اندر او آ رہے ہے جیدے سینے دے اندر میرا کلام ہے. اچھی نہیں کہنا جیدے سینے دے اندر میرا کلام ہے. انہوں کچھ نہیں کہنا ایدے جسم نے نقصان نہیں دینا. تو جو میں کہنا زمین ہاتھ بن کے کھڑی ہو جاندی جے کہندی ربا جیدے سینے وچ تیرا کلام ہوئے میری کی جرت ہے کہ میں او دے جسم دے نیڑے چلی جاواں او دے جسم نو کھا جاواں. او یار جے دے سینے دے اندر آج رب دا کلام ہوئے قرآن ہوئے او دے جسم دے نزدیک تے مٹی جا نہیں سکتی تے جس ذات دے سینے تے قرآن نازل ہویا ہے. اچھی بولو اچھی. جس میرے آقا دی ذات تے قرآن نازل ہویا ہے اس میرے آقا دے جسم اطہر دے قریب مٹی جا سکتی جے. میرے آقا روزہ مبارک دے اندر زندہ نے حیات نے اتھے درود و سلام پڑھو فرشتے پہنچا دے دن قبر تے جا کے پڑھو کہ ساڑھا قید ہے آقا سن دے بھی نے جواب بھی دے دے نے. حافظ قرآن دا بڑا مقام ہے قرآن والے ہاں دا بڑا اچھا مقام ہے رب دے ہاں. سبحان اللہ کہہ دے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے قیامت والے دن جدوں پوری انسانیت نفسا نفسی دے عالم دے اندر ہوئے گی جدوں پوری انسانیت توجہ میرے عالم جس دن میں یہ لوگ پیاس دی شدت دی وجہ تو اپنا توجہ پیاس دی شدت دی وجہ تو ماہی بے آب دی طرح تڑپ دے نظر آنگے بھوک دی شدت دی وجہ تو اپنا گوشت کھارے ہونگے. اوہ میاں ہر بندہ اپنے گناہوں دے مطابق پسینے دے اندر شرابور ہوئے گا. اوہ قائم پر دے گئی اور دوستان ایتے او دن ہوئے گا جس دن میرا اللہ جلال دے اندر ہوئے گا میرا اللہ جلال دے اندر ہوئے گا. ایتے میاں او دن ہوئے گا جس دن اللہ دے دربار دے اندر مولوی بھی کمدہ نظر آئے گا اللہ دے دربار دے اندر خطیب بھی کمدہ نظر آئے گا اللہ دے دربار دے اندر چودھری بھی کمدہ نظر آئے گا اللہ دے دربار دے اندر مار صاحب خان صاحب رانا صاحب اور میاں بادشاہ وزیر سارے کمدے نظر آنگے تے اللہ دی توجہ میرے اور سارے میاں کمدے نظر آنگے تے ہر ایک دی زبان تے جملے ہونگے جی عدل کرے تے جی یار سبحان اللہ جی عدل کرے تے تھر تھر کم بنے اچیاں شانہ والے جے فضل کرے تے بخش جاون میں برگے موقع لے جے فضل کرے تے بخش جاون میں برگے موقع لے تے میاں او دن ہوئے گا جس دن میرا اللہ جلال دے اندر ہوئے گا تے اللہ دی طرف اعلان ہوئے گا لیمن الملک لیمن الملک لیمن الملک
کہ اج دے دن کس دی بادشاہی ہے، اج دے دن کس دی حکومت ہے، قائم پردے گئی اور دوستا اج میاں کوئی کہندہ پی پی دی حکومت، کوئی کہندہ طریق انصاف دی حکومت، اج کوئی کہندہ میاں نون لیگ دی حکومت، اللہ دی قسمیں میاں کسے دی حکومت نہیں، دنیا تے بھی میرے رب دی حکومت جے، آخرت دی اندر بھی میرے پروردگار دی حکومت ہوئے گی، تی اللہ دی طرفوں اعلان ہوئے گا لمن الملک اليوم، اج دے دن کس دی بادشاہی ہے، نہ میاں کوئی مولوی بولے گا، نہ کوئی خطیب بولے گا، نہ کوئی چودھری بولے گا، نہ کوئی مار صاحب بولے گا، نہ کوئی رانا صاحب بولے گا، نہ کوئی بادشاہ، نہ کوئی وزیر بولے گا، اللہ دی قسمیں جدوں کسے سائل تو جواب نہیں آئے گا، میرا اللہ خود اعلان کرے گا اج دے دن اس دی حکومت ہے جیڑا ذات وچ بھی کل ہے، صفات وچ بھی کل ہے، اچھے سبحان اللہ ذرا، اللہ کلا نہ او دا ذات دی اندر کوئی شریک ہے، نہ او دا صفات دی اندر، بولو یار اچھی عقیدہ بنا کہ سب کچھ کرنا والا کون ہے، مشکل کشا کون ہے، حاجت روا کون ہے، عزت ذلت دا مالک کون ہے، نفع نقصان دا مالک کون ہے، جڑا عقیدہ توحید ہے نا، اے بنیاد ہے بنیاد، بلکہ میں علماء دی موجودگی دے اندر کہنا کہ اے اعمال دی روح ہے، اعمال دی میں توڑے کو لو پوچھ رہا کیا پورا لے ہو، اگر بندہ چنگا قد کاٹ آلہ ہوئے، چوڑا سینہ، لمبے بازو، توجہ، موٹی موٹی اکھاں، تے بندے دی روح نکل جائے تے بندہ کسے کام دا ہے توڑے پاسے کم بندے کرتا نہیں رہندے، اوڑی بول دیو نا، اچھی بولو، اگر روح نکل جائے تے بندہ کسے کام دا، اچھی بولو، بندہ کسے کام دا، میاں اگر روح نہیں تیرا نک بیکار، اگر روح نہیں تیری اکھ بیکار، اگر روح نہیں تیرے بازو بیکار، اگر روح نہیں تیرا دل بیکار، اگر روح نہیں تیرا سینہ بیکار، رب کعبہ دی قسم ہے اگر تیرا عقیدہ ٹھیک نہیں، تیری نماز بیکار، تیرا روزہ بیکار، تیرا صدقہ دے حیات بیکار، تیرا حج دے عمرہ بیکار، رب کعبہ دی قسم ہے جی میں روح دے بغیر تیری پاٹی دا مال کوئی نہیں، توحید دے بغیر تیرے عملان دا مول کوئی نہیں، توحید دے بغیر تیرے عملان دا سب کچھ کرنا لا کون ہے، تبلیغی کی جماعت والے یہ آندے نے نا کہ اللہ سے ہوتا ہے اللہ کے غیر سے، جی بولو ہر چیز تے قادر کون ہے، پچھلے بھی بولو ذرا، میرا اللہ قادر، بڑے قیمتی شعر نے عقیدے تھے پر سبحان اللہ محبت علی چاہیے دی، میرا اللہ قادر ہر شے تے، میرا اللہ قادر ہر شے تے، جو چاہے کر کے بھی کھا سکتا ہے، میرا اللہ قادر ہر شے تے، جو چاہے کر کے بھی کھا سکتا ہے، او خالق مالک رازق ہے، او خالق مالک رازق ہے، کن کہہ کہ جہان بنا سکتا ہے، او خالق مالک رازق ہے، اگنو گلزار کریندائے بچ ابراہیم بچیندائے، اگنو گلزار کریندائے بچ ابراہیم بچیندائے، بچ ابراہیم بچیندائے، کیا کہنے اس دی قدرت دے، کیا کہنے اس دی قدرت دے، او چھریاں ہیٹھ بچا لیندے،
کیا کہنے اس دی قدرت دے کیا کہنے اس دی قدرت دے او چھریاں ہٹ بچا لیندے میرا اللہ قادر اگلا شعر بڑا قیمتی جے تسی محبت علی سبحان اللہ صلی اللہ شارہ کے تو پھر قریب اللہ جدے ہاتھ وچ سبد نصیب اللہ وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ شارہ کے تو پھر قریب اللہ جدے ہاتھ وچ سبد نصیب اللہ جدے ہاتھ وچ سبد نصیب اللہ او تختہ تاجاں والیانو او تختہ تاجاں والیانو در در رلوا سکدے او تختہ تاجاں والیانو در در بنوائی شاہ کو گدا گدا کو شاہ بنانے والا کون ہے اچھی آواز نال دینے بندہ وزیر اعظم ہوندہ راتی اسیر اعظم ہوندہ یہ سب کچھ کرنا والا کون ہے عزت ذلت دا مالک کون ہے توجہ ہے میرے آقا فرماندے نے قیامت دا دن ہولناک منظر ہوئے گا نفسا نفسی دا عالم ہوئے گا اس دن قرآن اپنے پڑھن والے دی اللہ دی عدالت دے اندر سفارش کرے گا قرآن کہے گا ربا انہوں پوا دے انہوں پہنا دے قرآن دی سفارش تے اللہ اس میں عزت دا تاج پہنائے گا عزت دا تاج پہنائے گا میرا توجہ میں اپنے انداز وچ کہنا قرآن کہے گا ربا میرے سینے جو ٹھنڈ نہیں پئی میرے سینے جو ٹھنڈ نہیں پئی اللہ دی عظمت دے اندر ایدی عزت دے اندر ایدی مقام دے اندر اور اضافہ کر اللہ پھر اس نے عزت دا جوڑا پہنائے گا عزت دا لباس پہنائے گا پھر قرآن کہے گا ربا عزت دا جوڑا بھی پہنا دیتا ہے عزت دا تاج بھی پہنا دیتا ہے اور ایدے لئے اپنی رضا دا اعلان بھی کر دے اللہ سب تو راضی ہو جائے اچھی کہہ دے آمین اللہ ایدے لئے رضا دا اعلان بھی کرنا آقا فرماندے نے قرآن دی سفارش تے اللہ او دے لئے اپنی رضا دا اعلان فرما دینگے اور فرمانگے کہ قرآن پڑھ دا جا جنت دے درجے چڑھ دا جا جنت دے درجے چڑھ دا جا